ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه. قل للمؤمنين يغضوا من أبصارهم ويحفظوا فروجهم ذلك أزكى لهم إن الله خبير بما يصنعون.
وقل للمؤمنات يغضضن من أبصارهن ويحفظن فروجهن واجب الاحترام اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار انگنت لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین امام کائنات سید الاولین والآخرین امام الکل ختم الرسل جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھی اج دے خطبہ جمعۃ المبارک دی اندر میں رستے دے چند حقوق تساں احباب دے سامنے بیان کرنا چاہنا اللہ تعالیٰ دے حضور دعا اور التجا ہے کہ اللہ رب العالمین مینوں صحیح معنی دے اندر حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے تمام سامعین و سامعات اللہ رب العالمین سن سنا کے ادھے اتے کما حق ہو عمل دی توفیق عطا فرمائے رستے دے چند حقوق دا اللہ تعالیٰ دی توفیق دے نال میں تذکرہ کرنا چاہنا زندگی دا کوئی بھی پہلو ہے نبی علیہ السلام نے اپنی امت دی رہنمائی کی تھی ہمسایہ دے حقوق نے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے بیان کیتے نے مسافر دے حقوق نے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے بیان کیتے نے عزیز و اقارب دے حقوق نے والدین دے حقوق نے اولاد دے حقوق نے آپ علیہ السلام نے بیان کیتے نے زندگی دا کوئی بھی گوشہ ہے کوئی بھی لمحہ ہے آپ علیہ السلام نے قدم قدم تے اپنی امت دی رہنمائی کی تھی انسان دی پیدائش تو لے کے مرن تک آقا علیہ السلام نے اپنی امت دی رہنمائی کی تھی اسی طرح آپ علیہ السلام نے فرمایا کہ رستے دے بھی کچھ حقوق نے ان حقوق نو بھی ادا کرنے نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم حضرت ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ بیان کر دینے نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا ایاکم والجلوس فی الطرقات اے میرے صحابہ دی جماعت اے میرے ساتھیوں رستے دے اندر بیٹھن تو بچو
فرمایا رستے دے اندر بیٹھنا نہیں۔ صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین نے جدوں نبی رحمت صلی اللہ علیہ وسلم دی کوئی بات سنی، آندے نے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم تسی سانو منع کر رہے ہو رستے دے اندر بیٹھنا ساری مجبوری ہے۔ کئی اہم باتاں اسی رستے دے اندر بیٹھ کے کرنیاں ہوندیاں نے، ساڈے گھراں دی جگہ جڑی او تنگ ہے، گھراں دے اندر بیٹھن دی جگہ نہیں، مجبوری ہے، اس وجہ تو اسی رستے دے اندر بیٹھنے مجبوری دی تحت۔ آپ علیہ الصلوۃ والسلام نے فرمایا میرے ساتھیو اگر تہاڈی مجبوری ہے، مجبوراً تانوں رستے دے اندر بیٹھنا پیندا ہے، تو فرمایا رستے دے کچھ حقوق نے، ان حقوق دا بھی خیال رکھنا ہے، وہ حقوق بھی ادا کرنے نے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابہ کہندے نے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم سانو دسو وہ حقوق کیڑے نے؟ نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم نے اس حدیث کے اندر 5 حقوق بیان کیتے نے۔ ایک حدیث ہے وہ دے اندر آپ علیہ الصلوۃ والسلام نے 8 حقوق بیان کیتے نے۔ دوسری حدیث دے اندر اس حدیث دے اندر جڑے 5 حقوق نے وہ بھی بیان ہوئے نے، اور 3 حقوق زائد نے جڑے اس حدیث دے اندر نہیں۔ نبی رحمت صلی اللہ علیہ وسلم نو صحابہ کہندے نے اللہ دے رسول دسو رستے دے حق کیڑے نے؟ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم ارشاد فرماندے نے، آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے پہلا حق غسل البصر۔ آپ علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے میرے صحابہ جدوں مجبوراً رستے دے اندر بیٹھنا تہاڈی مجبوری ہے، فرمایا رستے دا پہلا حق اے وے کہ اپنیاں نظراں نیچے جھکا کے رکھنا ہے۔ پہلا حق کسی غیر محرم عورت کی طرف نہیں دیکھنا، اور دوسرا حق آپ علیہ الصلوۃ والسلام فرماتے نے وَكَفَّ الْأَذَىٰ، آپ فرماتے نے اے میرے صحابہ رستے دا دوسرا حق ہے کہ رستے دے اندر کوئی بھی چیز تکلیف دہ چیز ہے جدے کولوں لوگاں نقصان پہنچدا ہے، ضرر پہنچدا ہے، فرمایا اس چیز نو رستے دے اندر ہٹا دینا ہے، یہ دوسرا حق۔ اور تیسرا حق آقا علیہ الصلوۃ والسلام فرماتے نے وَرَدُّ السَّلَامِ، میرے آقا فرماتے نے اے میرے صحابہ تسی رستے دے اندر بیٹھے ہو، کوئی بندہ مسافر گزر رہا ہے، تہاڈا کوئی مسلمان ساتھی گزر رہا ہے، تانوں السلام علیکم کہندا ہے، اے میرے صحابہ اس بندے دی سلام دا جواب دینا ہے۔ 3 حق ہو گئے۔ اور چوتھا حق نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماتے نے والامر بالمعروف، اے میرے صحابہ رستے دے اندر بیٹھ کے لوگاں نیکی دی تلقین کرنی ہے، نیکی دا حکم دینا ہے۔ اور 5واں حق آقا علیہ الصلوۃ والسلام فرماتے نے والنہی عن المنکر، آپ علیہ الصلوۃ والسلام فرماتے نے رستے دا 5واں حق ہے کہ لوگاں برائی تو منع کرتے رہنا ہے۔ یہ بخاری دی حدیث ہے، دے اندر 5 حقوق اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے بیان کیتے نے، اور جڑی دوسری حدیث ہے وہ دے اندر 8 حقوق بیان کیتے نے۔ 5 حقوق جڑے میں اس حدیث دے اندر بیان کیتے نے، اس حدیث دے شروع دے اندر 5
حقوق وہی نے. اور چھٹا حق نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماتے نے وارشاد السبیل. نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماتے نے جڑا بندہ رستہ بھولیا جنوں رستے دا پتہ نہیں تواڈے کولوں پوچھدا ہے اونوں رستہ دسنا. یہ چھٹا حق. اور ساتواں حق نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑا بندہ کوئی رستے دے اندر تانوں مصیبت زدہ مل جائے رستے دے اندر او دی مدد کرنی ہے. یہ ساتواں حق ہو گیا. اور آٹھواں حق نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑا کوئی بندہ گمراہ دین تو دور ہے انہوں رستے دے اندر دین دی دعوت دینی ہے انہوں ہدایت دا رستہ سکھانا ہے. یہ تے میں اجمالن حقوق بیان کیتے ہیں. آؤ انہاں دی تفصیل میں بیان کرنا. مسلمان دا جڑا رستے دا پہلا حق ہے نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا غسل البصر. آپ علیہ الصلوۃ والسلام فرماندے نے پہلا حق رستے دے اندر اگر مجبوراً بیٹھنا ہے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماتے نے پہلا حق غسل البصر. فرمایا اپنی نظراں نوں جھکا کے بیٹھنا ہے. یہ رستے دا پہلا حق ہے. رستے دے اندروں غیر محرم عورتاں گزردیاں نے بچیاں گزردیاں نے. فرمایا انہاں غیر محرم عورتاں دی طرف دیکھنا نہیں اونا دی طرف نظراں اٹھا کے نہیں دیکھنا. اللہ پاک نے مومنانو پہلے نمبر تے خطاب فرمایا ہے کہ جدوں رستے دے اندر چلو یا رستے دے اندر بیٹھو فرمایا اپنی نظراں اٹھا کے غیر محرم عورتاں دی طرف نہیں دیکھنا. اور آگے اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی ذات دے اللہ پاک نے قرآن نازل فرمایا. اس آیت تو اگلی آیت دے اندر مومن عورتاں نو اللہ پاک نے حکم فرمایا کہ مومنہ عورتوں تسی بھی اپنی نظراں نو جھکا کے چلنا ہے غیر محرم مرداں دی طرف نہیں دیکھنا. اللہ پاک فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے اپنی زبانوں اعلان کر دے ہو. اللہ فرماندے نے قل للمؤمنین یغضوا من ابصارہم ویحفظوا فروجہم ذالک ازکی لہم ان اللہ خبیر بما یصنعون. وَقُلْ لِلْمُؤْمِنَاتِ يَغْضُضْنَ مِنْ أَبْصَارِهِنَّ وَيَحْفَظْنَ فُرُوجَهُنَّ. پہلی آیت دے اندر اللہ رب العالمین نے نبی پاک علیہ الصلوۃ والسلام کو خطاب کر کے ارشاد فرمایا ہے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونیا مومنانو مسلمان مردانو حکم کرو للمؤمنین یغضوا من ابصارہم. فرمایا جدو رستے دے اندر چلنا ہے یا رستے دے اندر بیٹھے ہو فرمایا اپنی نظراں نوں جھکا کے چلنا ہے اپنی نظراں نوں نیویاں کر کے رستے دے اندر بیٹھنا ہے اور اپنی شرمگاہاں دی حفاظت کرنی ہے. یہ عمل تواڈے واسطے بہت ہی بہتر ہے کہ اللہ پاک نے مومنہ عورتاں نوں حکم فرمایا وَقُلْ لِلْمُؤْمِنَاتِ یغضضن من ابصارہن ویحفظن فروجہن. اے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم مومنہ عورتاں نوں بھی حکم کرو اپنی نظراں نوں نیویاں کر کے چلن غیر محرم عورتاں دی طرف دیکھنا نہیں. اے رستے دا پہلا حق ہے. آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے
ارشاد فرمایا آپ فرماندے نے العینانی زناہما النظر، نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے غیر محرم عورت نو دیکھنا اے اکھاں دا زنا ہے۔ آپ علیہ الصلوۃ والسلام نے فرمایا غیر محرم عورت نو دیکھنا اے اکھاں دا زنا ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابی حضرت جریر رضی اللہ تعالی عنہ کہندے نے میں اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دے کول سوال کیتا، اے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم جی دسو غیر محرم عورت دے طرف دیکھن دے متعلق تہاڈا کی فرمان ہے؟ نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے جریر اگر اچانک نظر کسی غیر محرم تے پڑ جائے، کسی غیر محرم دی طرف تیری نظر پہ آ جائے، آپ علیہ الصلوۃ والسلام فرماتے نے اصرف بصرک، اے جریر اچانک کسی غیر محرم عورت تے نظر پہ آ جائے، فرمایا اپنی نظر دوسری طرف کر لینا، فرمایا غیر محرم عورت کی طرف نہیں دیکھنا۔ اے رسے دا آپ علیہ الصلوۃ والسلام نے پہلا حق بیان کیتا ہے۔ حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے علی اگر رستے دے اندر گزرتے ہو گزردیاں کسی غیر محرم تے نظر پہ جائے، فرمایا اپنی نظر نو پھیر لینا ہے، دوبارہ کسی غیر محرم عورت دی طرف نہیں دیکھنا، فرمایا جڑی پہلی نظر ہے او دی تے معافی ہے، فرمایا اے علی تسی دوبارہ ویکھو گے تے او تہاڈا گناہ لکھیا جائے گا۔ اللہ تعالیٰ سانو مسلماناں نو محفوظ فرمائے۔ کئی نوجوان اللہ ماشاءاللہ اللہ رحم فرمائے رستے دے اندر جم کے بیٹھے ہوندے نے، اسی غیر محرم عورتاں نو دیکھنے، ایسے نوجوانوں نو ایسے مردوں نو دیکھنا چاہیے کہ جس کسی دی بھین نو کسی دی ماں نو میں دیکھ رہا ہاں اس طرح ہی میری بھین گھر دے اندر میری ہمشیرہ ہے، میری ماں ہے، میری خالہ ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا، آپ فرماندے نے علی اچانک نظر کسی عورت غیر محرم تے پہ آ جائے اپنی نظر نو پھیر لینا، فرمایا دوبارہ نہیں دیکھنا، اگر دیکھو گے تہاڈا او گناہ لکھیا جائے گا۔ حضرت عبادہ بن صامت رضی اللہ تعالی عنہ بیان کردے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا جیڑا بندہ میں محمد نو 6 چیزاں دی ضمانت دیندا ہے، میں اللہ دا پیغمبر اس بندے نو جنت دی ضمانت دینا، وہ بندہ جنتی ہے، اللہ انہوں اپنی جنت دا مہمان بنائے گا۔ غور نہ سنو یہ حدیث، نبی پاک علیہ الصلوۃ والسلام دا ارشاد گرامی آپ فرماندے نے اصدقوا اذا حدثتم واوفوا اذا وعدتم وعدوا اذا اؤتمنتم واحفظوا فروجكم وغضوا ابصاركم وكفوا ایدیکم۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑا بندہ مینوں 6 چیزاں دی ضمانت دے گا، میں پیغمبر اس بندے نو جنت دی ضمانت دینا، وہ بندہ جنتی ہے۔ پہلا عمل آپ فرماندے نے اصدقوا اذا حدثتم، اصدقوا اذا حدثتم، فرمایا جدوں بھی بات کرو سچی بات کرو، جھوٹ نہیں بولنا۔ اللہ پاک نے فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین، ایمان والیو اللہ تعالیٰ دے کول ڈرو، وکونوا مع الصادقین تے سچیاں دے ساتھی بن جاؤ، سچ نو اختیار کرو۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے وَأَوْفُوا إِذَا وَعَدتُّمْ، آقا علیہ الصلوۃ والسلام فرماتے نے جدوں وعدہ کرو تے وعدہ پورا کرو، وعدہ خلافی نہیں کرنی۔ اور تیسرا عمل آپ
علیہ السلام فرماتے ہیں وَأَتُّ إِذَا اؤْتُمِنْتُمْ، آپ علیہ السلام فرماتے ہیں جدو تواڈے کول کوئی امانت رکھے او دے اندر خیانت کرنی نہیں کرنی، او دی امانت صحیح سلامت واپس لوٹا دینی ہے۔ چوتھا عمل آپ علیہ السلام فرماتے ہیں وَاحْفَظُوا فُرُوجَكُمْ، آپ علیہ السلام فرماتے ہیں اپنی شرمگاہاں دی حفاظت کرنی ہے۔ صحیح احادیث اندر یہ حدیث موجود ہے، صحیح کتب احادیث اندر نبی علیہ السلام نے فرمایا جڑا بندہ میں محمد نو دو چیزاں دی ضمانت دیندا ہے، میں پیغمبر اس بندے نو جنت دی ضمانت دینا۔ فرمایا ایک وہ چیز جڑی دو جبڑیاں دے درمیان یعنی زبان، اور دوسری چیز جڑی دو لتاں دے درمیان یعنی شرمگاہ۔ فرمایا جڑا بندہ انہاں دونوں چیزاں دی حفاظت دی ذمہ داری میں محمد نو دیندا ہے، میں اس بندے نو جنت دی خوشخبری سنانا، بندہ جنتی ہے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا فرماتے ہیں وَغَضُّوا أَبْصَارَكُمْ، آپ فرماتے ہیں پانچواں عمل اپنی نظروں جدو رستے دے اندر چلنا ہے جھکا کے چلنا ہے۔ اور ساتواں عمل آپ علیہ السلام فرماتے ہیں وَكُفُّوا أَيْدِيَكُمْ، میرے محبوب فرماتے نے اپنے ہاتھاں دے نال کسی نو تکلیف پہنچانی نہیں پہنچانی۔ نبی پاک علیہ السلام نے فرمایا المسلم من سلم المسلمون من لسانہ ویدہ، آپ علیہ السلام فرماتے نے صحیح مسلمان ہوئے جدے ہاتھ دے کولوں تے زبان دے کولوں دوسرا مسلمان محفوظ ہے۔ اللہ تعالیٰ سانو صحیح معنی دے اندر اپنی زبان دی حفاظت کرن دی توفیق عطا فرمائے۔ نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم نے ایک واقعہ بیان کیتا ہے۔ آپ علیہ السلام نے سامنے ایک عورت دا ذکر کیتا گیا ہے، مشہور حدیث ہے، میں کئی دفعہ بیان کیتی ہے، موضوع دے متعلقہ میں بیان کر دے ماں۔ نبی پاک علیہ السلام دے سامنے ایک عورت دا ذکر کیتا جاندہ ہے، اللہ دے نبی جی فلاں عورت نمازاں پڑھیاں پڑھ دیئے، فرضی عمل بھی کر دیئے، نفلی عمل بھی کر دیئے، لیکن او دے ہاتھ دے کولوں، او دے زبان دے کولوں، او دے ہمسائے تنگ نے، پریشان نے۔ میرے محبوب جدو یہ بات سنتے نے آقا علیہ السلام فرماندے نے ہی فی النار، آپ فرماندے نے عورت جہنم اندر جائے گی۔ فرمایا جہنمی عورت جتنے مرضی نیک عمال کر لے، یہ سارے نیک عمال تے پانی پھیر جائے گا۔ نبی پاک علیہ السلام دے سامنے ایک اور عورت کا ذکر کیتا گیا ہے، اللہ دے نبی جی فلاں عورت فرضی کام کر دیئے، فرضی نیک عمال کر دیئے، نفلیوں دے کولو کام نہیں ہوندے۔ اللہ دے نبی جی پنیر دے چاند ٹکرے اللہ دے رستے دے اندر صدقہ کر دیئے، لیکن وہ دے ہمسائے، وہ دے گوانڈی، وہ دے کولو تنگ نہیں۔ میرے پیغمبر فرماندے نے ہی فی الجنہ، اے عورت اللہ دی جنت دی مہمان بن جائے گی۔ تو ہاتھ دی وجہ نال، زبان دی وجہ نال بڑے بڑے لوگ جہنم اندر جان کے نیک اعمال تے پانی پھیر جائے گا۔ اللہ تعالیٰ سانو نیک اعمال کرن دی توفیق عطا فرمائے۔ نبی پاک علیہ السلام دے صحابہ لشکر جو جا رہے ہیں، حضرت عمر بن عاص رضی اللہ تعالی عنہ اس لشکر دے سپاہ سالار نے، چیف آف آرمی نے، انہاں کافراں نے جتھوں نبی پاک دے صحابہ دا لشکر گزرنا، انہاں کفار نے اپنی لڑکیاں اپنے مکاناں دی اوپر بٹھا دیتیاں نے، تاکہ مسلمان نبی دے صحابہ
انہاں دی طرف دیکھن انہاں دا ایمان کمزور ہو جائے اے برائی دی طرف مائل ہو جان. حضرت عمر بن عاص رضی اللہ تعالی عنہ سپہ سالار آگے بڑھتے نے تے آگے بڑھ کے آندے نے میرے ساتھیو ٹھہر جاؤ. آگے بڑھ کے قرآن دی آیت پڑھتے نے کل المؤمنین یغضوا من ابصارہم ویحفظوا فروجہم. اللہ پاک فرماندے نے اے میرے پیغمبر مومن مرداں نو حکم کر دیو کہ جدوں رستے دے اندر چلن فرمایا اپنی نظراں نو نیویاں کر لین. صحابی رسول نے اے آیت پڑھی ہے کسے صحابی نے کسے غیر محرم عورت دی طرف دیکھی ہی نہیں. صحابہ دا لشکراں وچ گلیاں بازاراں دے اندر گزر جاندا ہے تے اج دا مسلمان اے دے کوئی عورت محفوظ ہی نہیں الا ماشاءاللہ بڑے بڑے پرہیزگار متقی وہ بھی جدو کدے رستے دے اندر بیٹھن نا وہ بھی غیر محرم عورتوں کی طرف دیکھ دے نے آندے نے اور کچھ تو نہیں ہو سکتا کم از کم اس نو دیکھتے رہاں. اللہ رحم فرمائے. یہ صحابی نے آیت پڑھی ہے سارے صحابہ نے نظرہ نیمیاں کی تھیاں نے تے آگے گزر گئے نے. یہ صحابہ دی جماعت نبی علیہ الصلوۃ والسلام دے صحابہ نے اللہ تعالیٰ فرمان دے نے اولئک حزب اللہ فرمایا ہے اے اللہ تعالیٰ دا گروہ الا ان حزب اللہ هم المفلحون فرمایا خبردار ایک گروہ فلاح پان والا ہے کامیاب ہونے والا ہے. یہ رستے دا پہلا حق ہے کہ رستے دے اندر اگر بیٹھنا ہے تو اپنی نظر نو چل دیاں پھر دیاں اگر رستے دے اندر بیٹھے ہو اپنی نظر نو بیٹھنا ہے رستے دے اندر چل رہے ہو اپنی نظر نو نیویاں کر کے چلنا غیر محرم عورت کی طرف دیکھنا نہیں. دوسرا حق نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا کف الاذی. نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماتے نے رستے دے اندر تکلیف دہ چیز ہے جہدے کولوں لوگاں نوں تکلیف پہنچ دیے فرمایا رستے دے اندر اس چیز نو ہٹا دینا دور کر دینا تاکہ کسی مسلمان نوں تکلیف نہ پہنچے. یہ رستے دا دوسرا حق ہے. آج دیکھو مسلمانہ نے رستے دے اندر رستے دے اندر گٹر بنائے نے جڑی رستے دی جگہ اپنے ہاتھیاں دے اندر شامل کیتی ہے رستے نو سوڑیاں کیتا ہے. نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابہ ایک غزوے تو واپس آئے نے ایک جنگ تو واپس آئے نے تے رستے دے اندر انہاں پڑاؤ ڈالیا ٹھہرے نے. نبی پاک علیہ الصلوۃ والسلام نو آگاہ کیتا گیا اللہ دے رسول تواڈے ساتھی غزوے تو واپس آئے نے رستے دے اندر بیٹھے نے رستے نو تنگ کیتا ہے اتوں رستے دے اندروں لوگاں نے بھی گزرنا ہے جانوراں نے بھی گزرنا ہے پرندیاں درندیاں نے بھی گزرنا ہے. اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم تے تواڈے صحابہ رستے دے اندر بیٹھے نے. آپ فرماندے نے میرے صحابہ اس رستے نو چھوڑ دیو اگر تسی نہیں چھوڑو گے جہاد جیسی جیڑی تسی نیکی کر کے آئے ہو اللہ رب العالمین تواڈی یہ بھی ضائع کر دے گا. فرمایا رستے دے اندر بیٹھنا اگر بیٹھنا ہے مجبوری دی تحت رستے دے اندر کوئی بھی چیز تکلیف دہ دیکھو انہوں ہٹا دینا رستے نو تنگ نہیں کرنا ہے. نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے آقا علیہ الصلوۃ والسلام نے بیان فرمایا ایک بندہ اس طرح چل رہا ہے تے چل دیا دیکھدا کی ہے رستے دے اندر ایک چیز تکلیف دہ چیز ہے ٹہنی ہے درخت دی ٹہنی ہے وہ دے کل لوگاں نو تکلیف پہنچ دیے. اس بندے دے دل دے اندر خیر خائی آئی دل دے اندر مسلماناں دا جذبہ آیا کہ یہ دے کل لوگاں نو تکلیف پہنچ دیے. اس بندے نے رستے دے اندر ٹہنی کٹ کے ایسا دور پھینک دیتی رستے نو کشادہ کر دیتا. اللہ پاک نو اس بندے دا عمل اتنا پیارا لگیا اللہ پاک نے اس بندے نو معاف کر کے اپنی جنت دا مہمان بنا دیتا ہے.
فرمایا رستے دا دوسرا حق ہے کہ رستے دے اندر کوئی بھی چیز تکلیف دے دیکھو انہوں ہٹا دیو، رستے نو تنگ نہ کرو۔ نبی علیہ السلام نے فرمایا، آپ علیہ السلام فرماتے نے ایمان دے 70 درجے یا فرمایا 60 تو اوپر درجے نے، فرمایا سب تو افضل درجہ آپ علیہ السلام فرماتے نے لا الہ الا اللہ، فرمایا افضل درجہ لا الہ الا اللہ پڑھنا ہے، اور فرمایا کم درجہ نبی پاک علیہ السلام نے فرمایا کم درجہ رستے دے اندروں چیز نو ہٹا دینا، فرمایا ایک کم درجہ ہے۔ یہ دو حق ہو گئے، اور تیسرا حق نبی پاک علیہ السلام نے فرمایا اگر رستے دے اندر تسی بیٹھے ہو تے تانوں کوئی مسافر گزردا سلام کہندا ہے تے وہ سلام دا جواب دینا ہے وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ کہنا ہے۔ رستے دا یہ بھی حق ہے کہ رستے دے اندر گزرو کوئی تانوں سلام دے کہندا ہے او دا جواب بھی دینا ہے۔ رستے دا یہ بھی حق ہے کہ رستے دے اندر گزردیا ہوئے اپنے مسلمان بھائی نو سلام کہو السلام علیکم۔ فرمایا رستے دا تیسرا حق ہے، نبی پاک علیہ السلام نے فرمایا للمسلم علی المسلم ست بالمعروف یسلم علیہ اذا لقیہ ویجیبہ اذا دعاہ ویشمتہ اذا عطش ویعودہ اذا مرض ویتبع جنازتہ اذا مات۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا مسلمان بندے اتے 6 حق نے، للمسلم علی المسلم ست بالمعروف یسلم علیہ اذا لقیہ، فرمایا جب رستے دے اندر گزرو اپنے مسلمان بھائی نو السلام علیکم کہنا ہے۔ یہ رستے دا تیسرا حق ہے۔ نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا جڑا بندہ سوار ہے پیدل چلن والے نو السلام علیکم کہے، فرمایا جڑا بندہ پیدل چلن والا بیٹھے ہوئے نو سلام کرے، تھوڑے زیادہ افراد نو سلام کرن، چھوٹا بڑے نو سلام کرے۔ نبی پاک علیہ السلام نے رستے دے حق دسے نے، میرے محبوب فرماندے نے آپ علیہ السلام نے فرمایا لا تدخلوا الجنت حتی تؤمنوا ولا تؤمنوا حتی تحابوا اولا ادلکم علی شیء اذا فعلتموه تحاببتم افشوا السلام بینکم۔ میرے پیغمبر فرماتے نے تواڈے وچ اس وقت تک کوئی بھی جنت اندر داخل نہیں ہوئے گا جب تک ایماندار نہ بن جائے۔ آپ فرمایا تواڈے وچ انی دیر تک کوئی ایماندار بن نہیں سکتا جب تک تسی ایک دوسرے نال محبت کرنا نہ شروع کر دیو۔ آپ فرماندے نے اولا ادلکم علی شیء اذا فعلتموه تحاببتم۔ میرے پیغمبر فرماندے نے میرے صحابہ کیا میں تانوں ایک ایسا عمل نہ دساں جیڑا تسی عمل کرو گے تے آپس دے اندر محبت کرنا شروع کر دیو گے، آپس دے اندر ایک دوسرے نال پیار کرنا شروع کر دیو گے۔ صحابہ فرماندے نے کیوں نہیں اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم سانو دسو۔ میرے محبوب فرماندے نے افشوا السلام بینکم، فرمایا میرے صحابہ مسلمانوں سلام نو آپس دے اندر عام کرتے ہو، ایک دوسرے نو عام سلام کیا کرو۔ آپ دی مشہور حدیث ہے جنہوں جان دے انہوں بھی سلام کرو، جنہوں نہیں جان دے انہوں بھی سلام کرو۔ فرمایا ہر جانن والے نو نہ جانن والے نو سلام کرو۔
آپ علیہ السلام دی مشہور حدیث ہے، آپ علیہ السلام جب مکہ چھوڑ کے مدینہ دے اندر گئے، آپ علیہ السلام نے ارشاد فرمایا یا ایھا الناس افشوا السلام واطعموا الطعام وصلوا الارحام وصلوا باللیل والناس نیام تدخلوا الجنۃ بسلام۔ آپ فرماندے نے یا ایھا الناس افشوا السلام، اے لوگو سلام نو آپس دے اندر عام کر دیو، واطعموا الطعام لوگوں کو کھانا کھلایا کرو، وصلوا الارحام صلہ رحمی کریا کرو۔ فرمایا رات کو اٹھ کے اللہ کے سامنے گڑ گڑایا کرو، نماز پڑھیا کرو، تدخلوا الجنۃ بسلام۔ فرمایا جب تسی سلام آپس کے اندر عام کرو گے، اے عمال کرو گے، اللہ تعالیٰ تو اپنی جنت دا مہمان بنا دے گا۔ تیسرا حق نبی پاک علیہ السلام، آپ علیہ السلام نے فرمایا سلام نو آپس دے اندر عام کرتے ہو، بیٹھا بندہ رستے دے اندر وہ بھی گزرن والا اگر سلام کہندا اور اسلام دا جواب دیتا جائے، بندہ گزر رہا ہے اپنے مسلمان بھائی نو سلام کرے۔ نبی پاک علیہ السلام فرماتے ہیں جب دو مسلمان بھائی آپس دے اندر مومن ملاقات کرتے نے، ملتے نے، فرمایا اس طرح کر کے ہاتھ نال ہاتھ ملاندے نے، انہاں دے ہاتھ جدا ہون تو پہلے اللہ انہاں دے چھوٹے گناہاں تے معافی دا کلم پھیر دیندے نے۔ اللہ پاک سانو سلام نو آپس کے اندر عام کرن دی توفیق عطا فرمائے۔ یہ تین حق ہو گئے، اور چوتھا حق نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا، میرے محبوب فرماتے نے الامر بالمعروف۔ آپ علیہ السلام فرماتے نے چوتھا حق، فرمایا رستے دے اندر اگر بیٹھنے، رستے دے اندر چل رہے ہو، کسی دے نال ملاقات ہو گئی ہے، فرمایا انہوں نیکی دی دعوت دینی ہے، نیکی دی تلقین کرنی ہے۔ اور پانچواں حق نبی پاک علیہ السلام نے فرمایا والنہی عن المنکر۔ نبی پاک علیہ السلام فرماتے نے پانچواں حق، فرمایا رستے دے اندر کوئی برائی دیکھو اس برائی نو دور کرو، انہوں منع کرو جڑا بندہ برائی کر رہا ہے۔ نبی پاک علیہ السلام دا مشہور فرمان ہے، آپ علیہ السلام فرماتے نے من رأى منکم منکرا فلیغیر بیدہ۔ میرے پیغمبر فرماتے نے جدو تسی کوئی برائی دیکھو، اگر تواڈے کول طاقت موجود ہے تسی اودے نال لڑ سکدے ہو، فرمایا ہاتھ دے نال لڑ کے برائی نو روکو۔ فرمایا اگر تانوں لڑنا بھی پائے وہ دے نال لڑ کے اس برائی نو روکو، انہوں منع کرو بھائی یا تو کام غلط کر رہے ہیں، اے کام جائز نہیں، شریعت نے اس بات دی اجازت نہیں دی تھی، فرمایا جو تو کر رہے ہیں غلط کر رہے ہیں۔ فرمایا اپنے ہاتھ دے نال کوئی برائی دیکھو اپنے ہاتھ دے نال روکو۔ فرمایا ہاتھ دے نال روکن دی تواڈے اندر طاقت نہیں، فرمایا زبان دے نال انہوں دعوت دیو کہ جو تو کر رہے ہیں برا کر رہے ہیں۔ فرمایا اگر انہیں بھی طاقت نہیں، فرمایا دل دے اندر برا جانو کیا جڑی تو برائی کر رہے ہیں اے کام اچھا نہیں۔ نبی پاک علیہ السلام نے فرمایا ایمان دی کمزور ترین نشانی ہے۔ برائی دیکھو رستے دے اندر برائی روکو، ہاتھ دے نال روک سکتے ہو ہاتھ دے نال روکو، ہاتھ دے نال طاقت نہیں، زبان دے نال روکو، زبان دے نال طاقت نہیں کہ میں ماڑا بندہ ہوں اگر میں زبان دے نال انہوں روکاں گا مینوں پٹھا کو گالیاں نکالے گا، فرمایا دل دے اندر انہوں برا چاہتا۔ پانچ حق ہو گئے، اور چھٹا حق نبی پاک علیہ السلام نے فرمایا ارشاد السبیل۔ فرمایا رستے دے اندر چل رہے ہو،
چلدیاں کوئی مسافر بندہ تواڈے کولوں رستہ پوچھدا ہے، رستہ بھولیا ہویا انہوں پتہ نہیں کدھر جانا ہے، رستہ پوچھدا ہے تے او دی رہنمائی کرو، انہوں رستہ دسو۔ یہ چھٹاک اور ساتواں نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا اگر رستے دے اندر کوئی مصیبت زدہ بندہ دیکھو، رستے دے اندر مصیبت ہو دے ہوتے کوئی پریشانی آئی ہے، فرمایا او دی مدد کرو، او دے نال تعاون کرو، اے رستے دا ساتواں حق ہے۔ اور آٹھواں حق نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑا بندہ گمراہ ہے، دین تو دور ہے، انہوں دین دی دعوت دینا، فرمایا اے آٹھواں حق ہے۔ اے مختصر 8 حقوق میں بیان کیتے نے، اللہ میرے سمیت اے جڑے رستے دے 8 حقوق نے، اللہ تعالیٰ سانو یہ ادا کرنے دی توفیق عطا فرمائے، اللہ تعالیٰ کتاب و سنت مطابق عمل دی توفیق عطا فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔